کرو اللہ اس ملک پاکستان دی حفاظت فرمائے، اللہ اس ملک دے دشمنہ دہشت گردہ نو نستو نابود کر دے، پاکستان دے چپے چپے دی اللہ حفاظت فرما، اور پاکستان دی آرمی دنیا دے جس جس خطے تے لڑ رہی ہے اللہ ساڈے ہر فوجی دی ہر سپاہی دی اللہ حفاظت فرما، اللہ غیب دے خزانے چ انہاں دی مدد فرما، اچھی کہہ دیو آمین۔ اس واسطے اپنے ملک واسطے اپنی فوج واسطے نمازاں تو بعد دعا کریا کرو، یہ ساڈے تے فرض ہے، جویں نماز فرض ہے نا ایویں پاکستان تے فوج واسطے دعا کرنا ساڈے تے فرض ہے، یہ گل یاد رکھو۔